الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب انی مغلوب فانتصر آمنت باللہ وصدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشکالنا یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن ثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر امداد کن از رنج و غم آزاد کن در دین دنیا شاد کن دست امداد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کاملہ رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کوئی زبان خاموش نہ رہے سب مل کے پڑھو الصلاۃ والسلام علی سیدنا رسول اللہ وعلی آلہ وصحبہ الصلاۃ والسلام علی سیدنا رسول اللہ وعلى آلك وصحابك يا رحمة للعالمين يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله کیا خبر کیا سزا مجھ کو ملتی میرے آقا نے عزت بچا لی کیا خبر کیا سزا مجھ کو ملتی میرے آقا نے عزت بچا لی فرد عصیاں میری مجھ سے لے کر کالی کملی میں اپنی چھپا لی کیا خبر کیا
کیا خبر کیا سزا مجھ کو ملتی، میرے آقا نے عزت بچا لی، فرد عصیاں میری مجھ سے لے کر، کالی کملی میں اپنی چھپا لی، یہ عطا پر عطا کرنے والے اور ہم بھی نہیں ٹلنے والے، جیسی چوکھٹ ہے ویسے بھکاری، جیسا داتا ہے ویسے سوالی، کیا خبر کیا سزا مجھ کو ملتی، میرے آقا نے عزت بچائی، فرد عصیاں میری مجھ سے لے کر، کالی کملی میں اپنی چھپا لی، یہ غلامی بڑی مستند ہے، میرے سر پہ ہے تاج بلالی، یہ غلامی بڑی مستند ہے، میرے سر پہ ہے تاج بلالی، یہ عطا پر عطا کرنے والے اور ہم بھی نہیں ٹلنے والے، یہ عطا پر عطا کرنے والے اور ہم بھی نہیں ٹلنے والے، جیسی چوکھٹ ہے ویسے بھکاری، جیسا داتا ہے ویسے سوالی۔ نہایت بھی ادب و احترام دے نال دوستان گرامی حاضرین ناظرین سامعین، تواڈے سامنے قرآن مجید فرقان حمید دی مختصر آیت کریمہ پڑھن دا شرف حاصل ہویا۔ اللہ تبارک و تعالیٰ جل شانہ مینوں حق دی توفیق عطا فرمائے، اور جو توڑیاں سماعتاں دے حوالے کرن یا اللہ انہاں سن کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ دوستان گرامی جڑی آیت پڑھی ہے تو ترجمہ ہے، میرے رب میں بے بس ہوں تو میری مدد فرما، میرے رب میں بے بس ہوں تو میری مدد فرما۔ جس طرح کہ میں اس شعر تو آغاز کیتا، کیا خبر کیا سزا مجھ کو ملتی، میرے آقا نے میری عزت بچا لی، فرد سیاں میری مجھ سے لے کر، کالی کملی میں اپنی چھپا لی، سر ندامت سے اٹھتا نہیں، سر ندامت سے اٹھتا نہیں جب میں اپنی طرف دیکھتا ہوں، سر ندامت سے اٹھتا نہیں جب میں اپنی طرف دیکھتا ہوں۔ یہ کوئی شک نہیں کہ جدوں اسی اپنے گناہ اپنیاں حرکتاں اپنے آپ وال وینے نا، سر ندامت سے اٹھتا نہیں جب میں اپنی طرف دیکھتا ہوں، سر ندامت سے اٹھتا نہیں جب میں اپنی طرف دیکھتا ہوں، بھول جاتا ہوں سب خطائیں، بھول جاتا ہوں سب خطائیں، دیکھتا ہوں جب ان کی عطائیں، بھول جاتا ہوں اپنی خطائیں جب دیکھتا ہوں ان کی عطائیں۔ یہ انہوں دی عطا ہی ہے نا کہ اسی انہیں گناہ کرنے ہاں، اسی انہیں گناہ کرنے ہاں تے پھر بھی چلے پھرنے ہاں۔ کوئی شخص ایسا نہیں دنیا دے اندر، فرمان حضور غوث پاک دے مطابق حضور غوث پاک فرماندے نے کوئی ایسا شخص نہیں جڑا گناہ نہ کرے۔ سر اللہ فرماندے نے، آپ فرماندے کوئی ایسا شخص نہیں جڑا گناہ نہ کرے، مایا کوئی ایسا شخص نہیں جڑا گناہ نہ کرے۔ بندہ ہر ویلے گناہ کردا ہے تے ہر ویلے توبہ استغفار کردا رہنا چاہیے بندے نوں، ہر ویلے توبہ استغفار کردا رہنا چاہیے بندے نوں۔ اور
کوئی بندہ یہ سوچے نا کہ میں گناہاں تو خالی ہاں، عیباں تو پاک ہاں۔ ہر انسان دے اندر عیب نے، ہر انسان دے اندر عیب نے، ہر بندہ گناہ گار ہے۔ آپ فرماندے نے گناہ کرن نال نہیں ہوندا، گناہ ہو بھی جاندا ہے، گناہ کرن نال گناہ نہیں ہوندا۔ آپ فرماندے نے گناہ ہو بھی جاندا ہے۔ بعض وقت انسان دیاں اکھاں جڑیاں نے وہ گناہ کردیاں نے، بعض وقت انسان دے کن گناہ کردے نے، بعض وقت انسان دے ہاتھ گناہ کردے نے، بعض وقت دو آپس سے مل پین تے دوویں گناہ کردے نے۔ بعض ایسے جڑے دو آپس سے گفتگو کرن، ایک دوسرے دی بدخوئی کرن، چگلی کرن، فرماندے نے پھر بھی گناہ ہو جاندا ہے۔ جے سن لئی تے تاں بھی گناہ ہے، تے جے کر لوے تے تاں بھی گناہ ہے۔ حضور غوث پاک فرماندے نے انسان نو ہر ویلے توبہ کرنی چاہیے، انسان نو ہر ویلے توبہ کرنی چاہیے۔ اس واسطے اسی اپنے رب دی بارگاہ چ یہی عرض کرنے مولا اسی گناہ گار ہاں، اسی سیاہ کار ہاں، بدکار ہاں، پر تیرے فضل وال ویکھ کے مولا اسی امید رکھنے ہاں کہ تو سانو معاف کر دے۔ میرے رب میں بے بس ہوں، تو میری مدد فرما۔ انسان جدو بے بس ہو جاوے نا، جدو اپنا آپ چھڑ دوے نا تے بیٹھ جاوے اللہ دی بارگاہ چ تے اے گل کہے اے میرے مولا میں بے بس ہاں، تیری بارگاہ چ بیٹھا، تو میری مدد فرما۔ اج کسے دے بوئے تے بہ جاو او خالی نہیں اٹھاندا، اج کسے چودھری دے دروازے تے بیٹھ جاو او خالی نہیں اٹھاندا، پنڈ دے چودھری دے دروازے تے بیٹھ جاو او خالی نہیں اٹھاندا۔ اگر تسی کسے دنیا دار دے دروازے تے بیٹھ جاو او اپنی انا سمجھدا ہے، اپنی انسلٹ سمجھدا ہے کہ میرے بوئے تے کوئی سائل آوے میرے کولو منگے تے خالی ٹر جاوے، تو تے مالکاں دے مالک دے بوئے تے بیٹھا ہوں، اسی تے مالک دے مالکاں دے بوئے تے بہ کے مولا تیری بارگاہ دے وچ بہ کے تیرے اگے ہاتھ جوڑ کے یا اللہ اسی کہنے اسی بے باسا تو ساڈی مدد فرما، مولا تو ساڈی مدد فرما، مولا تو ساڈی مدد کرے گا تے ساڈی مدد ہونی ہے۔ مولا اسی کسے دے بوئے تے نہیں بہنا، مولا اسی کسے دے دروازے تے جا کے کھٹکھٹانا نہیں، مولا اسی تیرا بوا کھٹکھٹانے ہیں، مولا تیرے دروازے تے سائل بن کے آئے ہیں، مولا ساڈا سوال تیرے نال ہے، اسی تیرے کولوں مدد منگنے ہیں، اسی بے مدد ہاں، مولا ساڈی کوئی مدد نہیں کردا، اسی تیرے دروازے تے بہ گئے ہیں، تو ساڈی مدد فرما، مولا تو ساڈی مدد فرما، مولا اسی تیرے دروازے تے بیٹھ گئے ہیں، یہ تو ساڈی مدد کرنی ہے۔ اسی سارے بوئے ویکھے پر کسے بوئے تو امید نہیں ہوئی کہ اسی اس دروازے تے باں گے تے ساڈی کوئی مدد کرے گا، مولا تو وڈا مدد کرنے والا میں، یا اللہ تو سارے جہان دی مدد کرنے والا میں، مولا اسی سارے تیرے دروازے تے بہ گئے ہیں، مولا تو ساڈی مدد فرما، مولا تو ساڈی مدد فرما۔ دوستان گرامی، بعض دوست میں ایک دوست نے میرے سوال کیتا، انہوں نے کہا شرعی حیثیت کی اذان دی، شرعی حیثیت اذان دی کی ہے کہ سارے دوست اذانہ پہ دے رہے ہیں، کیا اذانہ دا کوئی فائدہ بھی ہے؟ اذانہ دا کوئی فائدہ بھی ہے؟ میں کہا یار فائدہ بہت زیادہ ہے۔ اس دوست نے جس سوال کیتا میں کہا اذانہ دا بہت زیادہ فائدہ ہے۔ چند دن ہو گئے ایک دوست نے میرے سوال کیتا، میں کہا دوست نے کہا کہ دوست گل ہے کہ اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ ہے کہ جس ویلے حضرت آدم علیہ السلام تیرے تے میرے باپ اس دنیا تے آئے نا، اس دنیا تے آئے تے کلے تنہا پریشان نے، غمگین نے، اللہ تبارک و تعالیٰ جل شانہ نے فرمایا، اللہ نے فرمایا جبرائیل حکم رب جی فرمایا زمین تے جا جتھے آدم ہی نا اوتھے جا کے اذان دے، اوتھے جا کے اذان دے، جتھے بولو جتھے حضرت آدم علیہ السلام تیرا تے میرا باپ، پوری قوم دا باپ، پورے آدم دا باپ جنہوں حضرت آدم علیہ السلام آندے نے، مایا جا غمگین ہے جبرائیل جا کے اذان دے، تے جبرائیل نے اذان دیتی تے حضرت آدم دا غم دور ہو گیا۔ میں کہا دوستا
حضرت آدم دا غم دور ہو گیا. میں کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس اندر مولا علی کرم اللہ واجو تشریف لے آئے. میرے آقا نے ویکھیا میں یہ بھی فتاوا دے اندر موجود ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے جس وقت حضرت مولا علی کرم اللہ واجو نے ویکھیا تو میرے آقا فرماندے نے علی مینوں ایویں لگدا کہ تو جویں غمگین ہے پریشان ہے تیرے چہرے تے پریشانی نظر آ رہی ہے. علی اس طرح کر گھر جا تے گھر والے چ کسی نو کہہ تیرے کان چ اذان دے تیرے کان چ اذان دے تاکہ تیری پریشانی دور ہوئے تیری تاکہ پریشانی دور ہوئے. اے وبا دے زمانے دے اندر میں کہ اس دوست میں سمجھایا میں کہ وبا دے زمانے دے اندر اذان دینا بہترین ہے. پریشانی دی عالم وبا دی حالت اگر تواڈے گھر چ کوئی بندہ بیمار ہو جاوے یہ شرعی حیثیت ہے کہ وہ کان چ بھی تسی اذان دو گے نا تو اللہ انہوں بھی صحت دے دے گا. میرا اللہ انہوں بھی صحت عطا کر دے گا. دوستان گرامی یہ مستحب امر ہے. اذان دینا مستحب امر ہے. یہ ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں بے شمار کتب دے اندر بے شمار کتاباں دے اندر حوالے دے نال میں عرض کراں گا انشاءاللہ کہ اذان دی شرعی حیثیت کی ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ اکرام ماندے نے جدوں کسے شہر یا کسے علاقے دے وچ کوئی وبا آندی سی بیماری آندی سی تو میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے سن کہ اذان پڑھیا کرو اذان پڑھیا کرو اذانہ پڑھیا کرو. بعض جگہ لکھیا کہ اذانہ پڑھیا کرو بعض جگہ فرمایا کہ گھر دے وچ ہوو تے کلے اذان پڑھیا کرو یعنی گھر دے وچ داخل جس جگہ دے اوتے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا جس جگہ تے اذان ہوے گی شیطان نس جاوے گا. جس جگہ تے اذان ہوے گی شیطان اچھی بولو شیطان نس جائے گا. اس جگہ تے اگر کسی بستی دے اندر اذان ہوندی ہے نا کسی بستی دے اندر کسی پنڈ دے اندر فرمایا اس پنڈ چوں شیطان نس جاوے گا. کسی شہر دے وچ اگر اذان ہوے گی تو میرے آقا دا فرمان اس شہر دے وچوں شیطان نس جاوے گا. مایا جس جگہ دے اوتے اذان دو گے نا اتوں شیطان نس جائے گا. اس واسطے تسی ویکھیا ہوئے گا کہ الحمدللہ سم الحمدللہ جس وقت دیا اذاناں شروع ہوئیاں نے میرے ملک دے اندر حالات دن بدن اللہ دے فضلہ بہتر ہوندے جا رہے ہیں. حالات بہتر ہوندے جا رہے ہیں اور الحمدللہ سم الحمدللہ شکر اللہ دی ذات دا یہ میرے اللہ دا بہت بڑا احسان ہے. میرے اللہ دا بہت بڑا احسان ہے. یہ شرعی حیثیت اذان دی جڑی میں عرض کیتی ہے نا جی کہ اذان دین دے نال بیماریاں دور ہوندیاں نے اذان دین دے نال غم دور ہوندے نے اذان دین دے نال بیماریاں چلا جاندیاں نے وباواں چلا جاندیاں نے دور چلا جاندیاں نے بلکہ او شہر او علاقہ او پنڈ چھڑ جاندیاں نے. توجہ یہ تے اذان دی شرعی حیثیت ہے. تے درود پاک دے حوالے نال میں عرض کراں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے درود پڑھن دے نال کی فائدے ہوندے نے تے کی فائدہ ملدا وے. یہ درود ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ تے او دے فرشتے او دے ملائکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے درود پڑھ دے. ٹھیک ہے قرآن اندر قرآن چ لکھیا ہے رب فرما رہا ہے رب دا کلام ہے. رب فرمایا کہ میں تے میرے ملائکہ اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے درود پڑھنے ہیں. یا ایھا الذین اے ایمان والو تسی بھی اے ایمان والو تسی بھی سارے کٹھیاں ہو جو بھاویں تے بھاویں کلیاں ہو کے. شرط نہیں کہ سارے اجتماع دی صورت ہون تے پھر ہی میرا مطلب کہندا درود جڑا سرکار دی بارگاہ چ پہنچے گا. نہیں اگر ایک بندہ گھر بیٹھ کے بھی میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے درود پڑھے گا میرے آقا دی بارگاہ چ پہنچ جائے گا. درود پاک دے حوالے نال میں ایک مشورہ تانوں سارے دوستاں دین لگا ہاں
کہ تسی اس طرح کرو کہ روزانہ 1000 مرتبہ دروشی پڑھ کے نا 1000 مرتبہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے محبت نال بہ کے 1000 مرتبہ درود پڑھ کے تسی پانی تے دم کر کے تے پی جاؤ، اللہ ہر بیماری تو محفوظ رکھے گا، میرا اللہ ہر بیماری تو محفوظ رکھے گا۔ اگر ویکھ دیو کہ تسی گھر دے وچ سارے بندے ایک دفعہ 1000 مرتبہ درود شریف نہیں پڑھ دے، ایک بندہ پڑھ کے تے پانی تے پھوک مارے وہ پانی سارے گھر دے پی لین، وہ پانی سارے گھر دے پی لین، اللہ شفا عطا فرمائے۔ میں پڑھیا وے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس اندر جڑا بندہ ادب نال احترام دے نال آقا دی ذات تے درود پڑھدا نا، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے درود محبت نہ پڑھ کے تے پانی تے دم کرے، بندے نو جڈی مرضی پیڑی بیماری لگی ہوئے، جڈی مرضی پیڑی بیماری لگی ہوئے، میں اعلان کر رہا ہوں سچے دل نال محبت نال آقا تے درود پڑھے تے درود پاک پڑھ کے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات تے پانی تے دم کرے، آپ پھوک مارے، انہوں پلا دے، اللہ شفا دے دے۔ شریف دا ذکر زیادہ تو زیادہ کرو، درود پاک زیادہ تو زیادہ پڑھو، توبہ استغفار کرو، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ معافی منگو، اللہ دی بارگاہ چ گڑ گڑا کے آنسو اپنے بہا کے اللہ دی بارگاہ چ معافی منگو، تاکہ جڑی مصائب مصیبتاں پریشانیاں ساڈے تے آئیاں نے اللہ اپنے فضل نال سانو معاف کرے، سرکار دے وسیلے دے نال سانو معافی لبنی ہے۔ سانو پتہ دنیا تے جدو کوئی کام نہیں آنا، نہ آخرت تے کوئی کام آنا، میرے آقا نے ساڈے کام آنا۔ جدو دنیا تے کسے نہیں کام آنا، آخرت تے کسے نے کام نہیں آنا، میرے آقا نے کام آنا۔ اس والے سرکار تے درود پڑھو، درود پاک دی بڑی برکت ہے۔ اگر کوئی بندہ کرونا وائرس دے اندر مبتلا کوئی مریض ایسا ہوئے، کرونا دا مریض ہوئے، انہوں بھی سرکار دا جڑا درود پڑھا پانی پلاؤ، اللہ انہوں بھی شفا عطا کرے۔ بہترین ویکسین جڑی ہے نا، بہترین دوائی جڑی ہے یہ او دے واسطے وے کہ جدو سرکار تے پڑھیا آیا درود، وہ جڑا بندہ پڑھ کے درود آقا دا آقا تے
تے گلاس پانی دے دم کر کے انہوں پلا دے، اللہ شفا عطا فرمائے۔ ساڈا ایمان ہے کہ درود پاک چ انی برکت ہے۔ اللہ تبارک و تعالیٰ جل شانہ دی بارگاہ اقدس اندر بے پناہ دعا ہے کہ اللہ ساڑیاں غلطیاں نو نہ ویخ، مولا ساڑے عیباں نو نہ ویخ، مولا اسی کی کرنے اے نہ ویخ، اسی کیاں نہیں اے نہ ویخ، پر اے ویخ اسی تیرے نبی دی امت چوں، مولا سانو اپنے نبی دا امتی سمجھ کے معاف کر دے، مولا سانو اپنے نبی دا غلام سمجھ کے معاف کر دے، مولا اسی تیرے نبی تے درود پڑھن والے ہیں، سانو درودی کر کے معاف کر دے، درودی سمجھ کے معاف کر دے مولا۔ اسی تیری بارگاہ دے وچ مولا آکڑ نہیں سکدے، ساڑی آکڑ نہیں کم آ سکتی ساڑے مولا، اسی عاجزی تے انکساری دے نال تیری بارگاہ سر سٹ کے مولا معافی منگنے ہیں، صدقہ حسن و حسین دا معاف فرما دے مولا، پنج تن پاک دا صدقہ ساڑے گناہاں دی سانو معافی دے دے مولا، گناہ کبیرہ گناہ صغیرہ بڑی امت نے کیتے مولا، محمد دا امتی سمجھ کے معاف فرما دے مولا، اپنے نبی دی امت دا خیال رکھ دے آیا مولا کہ سارے نبی روز محشر والے دن کٹھے ہونگے، 1,24,000 کم و پیش نبی و رسول آنگے مولا، سارے نبی اپنی امتان دے ذکر کرنگے، پر تیرا حبیب اپنی امت دا ذکر کرے گا مولا، تینو تیرے نبی دی نبوت دا واسطہ ہے مولا، تینو تیرے نبی دی محبت دا واسطہ ہے مولا، اس نبی دی لاڈلی امت نو نبی دا صدقہ معاف کر دے، نبی دا صدقہ معاف کر دے، نبی دے نلائن دا صدقہ معاف کر دے، نبی دا جڑے پانی دا وضو مولا او دا صدقہ معاف کر دے مولا، نبی دے جڑے دو یار نے جڑے نبی دے نال لیٹے نے وفادار نے مولا، تین انہاں دی وفا دا واسطہ ہی یا اللہ اس نبی دی امت نو معاف فرما دے مولا، اس نبی دی امت نو معاف فرما دے، میرے ملک پاکستان دے ہر ایک باسی تے رحم فرما دے مولا، جتنے بھی میرے ملک پاکستان دے اندر جتنے بھی رہن والے نے جڑے کرونا دے اندر اس بیماری دے اندر مبتلا نے مولا انہوں شفائے کاملہ عطا فرما دے مولا، انہوں تے رحم فرما دے مولا، انہوں تے کرم فرما دے، نبی دا صدقہ رحم فرما دے، نبی دی آل دا صدقہ رحم فرما دے مولا، تینو اونا دا واسطہ ہے جنہاں نال تو محبت کرنا ہے، اونا دی محبت دا صدقہ یا اللہ انہاں سارے نو معاف فرما دے آمین ثم آمین یا رب العالمین۔ خوش رہو اہل چمن، ہم مسافر الوداع، زندگی رہی تو پھر ملیں گے جب کبھی موقع ملا، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ایسی مزید ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اینڈ بیل آئیکن کو بھی پریس کر دیں تاکہ آپ کسی بھی ویڈیو کو مس نہ کریں۔ شکریہ۔